السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ہند کو اسلامی و دینی چینل ہوتا تستا اپڑا پڑا محمد فاروق عرف بابو تنولی بہت ساری دعاواں نال حاضر تے. اے رب العالمین اساں ساریاں کا ہدایت عافیت والی زندگی نصیب فرما، وسعت والا رزق حلال نصیب فرما. سب تو پہلے اسی سارے مل کے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود شریف پڑھ دے. تسی بھی مل کے پڑھے. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. آج ہند کو اسلامی و دینی چینل ہوتا تساں کا بلی دے متعلق انتہائی اہم اور ضروری مسئلے دسنے. ہند کو اسلامی و دینی چینل ہوتا مسائل وظائف فضائل تساں کا سی دستے. بلی دے متعلق دو مسئلے سمجھنوں دے تھے. پہلا مسئلہ یہ تھے کہ اگر بلی تستے کپڑے نالے لگ گیندی، اگر بلی دے بال بلی دا جسم تستے کپڑے نالے لگ گیندا تے آیا تستے کپڑے پاک تھے یا نہ پاک تھے. اچھی طرح سمجھیاں کہ بلی دے جسم دا تستے کپڑے نالے لگنوں دی وجہ تو تستے کپڑے کدے بھی نہ پاک نہ دے تسی نماز پڑھا کدے. اگر بلی دے جسم گیلا تھا سجدہ تھا یا سکیدہ تھا تستے کپڑے پاک تھے. اگر اس تے کوئی گندگی لگی دی نجاست لگی دی تے پھر تے کپڑے نہ پاک تھے. اگر اس تے کوئی ظاہری گندگی نجاست نے پھر تستے کپڑے پاک تھے. دوسری چیز کہ آیا بلی دا جھوٹا جڑا ہوندا جھوٹا بلی دا جھوٹا او پاک تھے یا نہ پاک تھے. آپ علیہ الصلوۃ والسلام فرمائیے فإنها طوافین علیکم، بلی تستے کاراں وچ اکثر اور بیشتر پھردی رہنی اینی رہنی، لہذا بلی دا جھوٹا پاک تھے. لیکن علماء کرام لکھیے کہ اس بچ احتیاط بہتر تھی. احتیاط تھی کہ اس کا مکروہ آہیگات ہے. احتیاط تھی کہ اگر تساں کا کوئی اور کھانوں کی چیز میسر ہو، دودھ بچ منہ باچوڑی دودھ اور میسر ہو اس کا نہ استعمال کرے بہتر تھے. گوشت اور میسر ہو اس کا نہ استعمال کرے بہتر تھے. لیکن اگر تسیں استعمال کر چھوڑی تو پھر بھی گناہ نے. امید تھی کہ تساں کہے مسائل سمجھ آئے ہو لے. اگر تساں کہے مسائل سمجھ آئے تو مڑے پرا سونے سونے پرا نوجوان بزرگ مڑے چینل کا ضرور سبسکرائب کر دے کرے، چینل کا شیئر ضرور کر دے کرے تاکہ یہ مسائل تمام مسلمانوں تک پہنچ جلے. السلام علیکم ورحمۃ